کی کر دتا؟ لے بھائی۔ بھائی مینوں کہندا، جیہڑیاں آہ والیاں لکڑاں ہے نا، ایہہ سکیاں وا، ایتھوں چک لو تسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی سارے ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ اماں جی نے نا مچھردانی جیہڑی اے سلائی کر دتی اے نا، تے ایہدی وجہ توں نا مچھر ہن مچھردانی دے اندر نہیں گیا۔ اگے مچھر چلا جاندا سی جتھے جتھے خراب سی مچھردانی۔ الحمدللہ، رمضان دی سحری دی جیہڑی روٹین ہونی نا، اسی اپنے بھین بھائیاں نال ضرور شیئر کراں گے۔ تے اللہ پاک زیادہ توں زیادہ اللہ تعالیٰ عبادت کرن دی توفیق عطا فرمائے تے روزہ رکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ سب نوں رزق وسیع عطا فرمائے۔ اللہ تعالیٰ سب نوں جیہڑی پریشانیاں نا دور عطا فرمائے۔ جیہڑے بے اولاد نیں، اللہ تعالیٰ اوہناں نوں نیک، تندرست اور لمبی زندگی والی نیک اولاد عطا فرمائے۔ پر ٹائم بہت تھوڑا رہ گیا۔ تے دہی جیہڑا نا میں اگے دوسرا اسی باہروں ہی لئی دا سی کدے کدے، تے نا اج میں جیہڑی اک لا کے رکھ دتی سی، تے ہن بنانے نال دہی وی تے نال لسی وی، بہت مزے دی ہوئے گی۔ تے ٹائم تھوڑا رہندا، بنانے لسی۔ نمک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، سحری جیہڑی میں تیار کر لئی اے۔ سحری دے وچ ہیگی اے دہی، لسی تے آلو گوبھی دا سالن، نال گرم گرم چاہ، نال لسی بڑی مزے دی بنی اے، نمکین لسی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ الحمدللہ، سحری اسی کر لئی اے تے ہن اذان دا، نماز the time ہو گیا، نماز پڑھنی۔ کیونکہ سحری وچ اج سانوں بہت مزہ آیا، کیونکہ بیگم صاحبہ نے اج سحری دے وچ لسی بنائی اے۔ جدوں دا رمضان سٹارٹ ہویا نا، تاں اسی لسی کدی نہیں سی بنائی، تے اج جیہڑا نا بیگم صاحبہ کہندی کہ لسی بنانی اے۔ بیگم صاحبہ، میں چلیا نماز پڑھن واسطے، توں گھر پڑھ ہیں تے میں مسجد جانا ہیں۔ چلو۔ مسجد تھوڑی جیہی توں مینوں دور اے، اس واسطے میں رنگیلی تے جاواں گا۔ باہر the view دیکھو، ماشاءاللہ جی، دنیا تے دن دی روشنی پھیلنی شروع ہو گئی اے تے چن ویکھو کمرے دے اُتے نکلیا ہویا، بالکل کنا پیارا ماشاءاللہ لگ رہیا اے۔ تے بیگم نے نماز پڑھ لئی ہونی اے۔ کم جیہڑا نا میں گھر دے جیہڑے دوسرے کردی رہی آں تے بسترے نا چکے نہیں ہجے تک۔ اگے میں پہلے چک لینی آں تے اج میرے کول نا لیٹ ہو گئے، بسترے ہجے تک نہیں چکے۔ تے برتن دھوتے آ نا، تے اس لئی کپڑے وی جیہڑے سارے گلے ہو گئے۔ بسم اللہ۔ اگے نا رات نوں جیہڑی آ، رات نوں روزانہ ٹھنڈ ہو جاندی اے تے ہلکی پھلکی، تے دوپہر نوں اینی گرمی ہوندی اے نا، ہن اینی کڑاکے دی دھپ نکلی تیز تے گرمی اینی اے نا، پسینہ آندا بندے نوں۔ جداں فل گرمیاں چ نا لوآں دے وچ گرمی پیندی تے بندہ پسینے پسینے چ ہوندا وا، تے اس طریقے نال برے حال آ۔ ہجے تے 8 وجے آ تے آہ حال آ برا گرمی دے نال، تے سارا دن پیا گزرنے واسطے۔ تے بجلی وی جیہڑی اے نا گئی ہوئی آ، تے ہن جدوں بجلی آئے گی تے ہن تک تے گرمی دے وچ ایہدی پسینے پسینے۔ الحمدللہ لائٹ وی آ گئی اے تے بستر جیہڑا نا میں چک لیا وا، تے باقی جیہڑا ڈسٹنگ کرن والی رہ گئی میری، میں کہیا پہلے جھاڑو لا لینی تے فیر مٹی اُتے پینی اے، فیر نا اچھے طریقے نال ڈسٹنگ کر دینی اے کمرے نوں۔ بسم اللہ۔ جگہ تھوڑی اے تے اس لئی تھوڑی مشکل ہوندی صفائی کرن دی۔ ایہہ کمرے چ جھاڑو پھیریا نا، تے ساری مٹی نا اوپر پے گئی، پانی نہیں چھڑکایا سی اس وجہ توں۔ ہن میں پانی چھڑکا کے کچن والا حصہ جیہڑا نا سارا صاف کر دینی، مٹی نہیں ہوندی۔ میں نا دوئے کماں نوں لگ گئی، برتن دھو کے ایتھے رکھ دتے تے بھل گئی سی تے ہن میں برتن جیہڑے نا چارپائی دے اپر رکھ دینی تاکہ خشک ہو جان، فیر کمرے چ رکھوں گی۔ تے دوسرے نمبر تے نا میں پودے جیہڑے خشک ہوندے پئے سارے، تے میں ایہناں نوں پانی لا رہی۔ زمین دیکھو ایہناں دی بالکل خشک ہوئی پئی۔ گلاب دے پھل دیکھو، بالکل پودا جیہڑا نا خشک ہو گیا، پتے وی ہو گئے تے پھل وی۔ یعنی اس لئی پانی میں لگانی تاکہ ہرے بھرے ہو جان تے خوبصورت ہو جان۔ دھپ اینی تیز نا، 4-5 منٹ دے وچ نا ایہہ سارے برتن سک جانے، فیر میں ایہناں نوں کمرے چ رکھوں گی، کیونکہ اگر پانی نچڑدا کمرے چ رکھ لیا تے نا برتن، تے فیر گند جیہا بن جاندا کمرے چ۔ ماشاءاللہ، ادھر اماں جی نے اج دوسری مچھردانی کڈھی ہوئی ہے، یعنی کہ اماں جی دی مچھردانی ہے۔ ایہہ وی تھوڑی خراب ہو گئی سی سائیڈاں توں، تے اماں جی اوہنوں سلائی کر رہے نیں۔ بڑی مشکل نال بچے، نہیں تے برتن سارے ڈگ جانے سی، میں وی ڈگ جانا سی۔ الحمدللہ صفائی جیہڑی میں کر لئی ہے، تے ہن جیہڑا کچرا نا میں باہر سٹ دینی نا، سواہ جیہڑی اوہ وی باہر سٹ دینی۔ بازار ایہہ میں استری لے کے چلیا الیکٹریشن کول، کیونکہ اک استری اوہنوں پہلے دتی ہوئی سی تے اس توں بعد فیر ٹائم نہیں لگا جان واسطے۔ ایہناں دوناں استریاں، دوویں خراب استریاں نیں، تے ایہناں دوناں چوں اک استری اسی ٹھیک کرا لواں گے تاکہ کپڑے شپڑے استری کر لئیے۔ تے آہ بلب جیہڑا ایہدا ٹانکا ٹٹ گیا سی، ایہہ بڑا بلب ہے، تے میں کہیا چلو ایہنوں اسی باہر ایتھے صحن دے وچ لاواں گے نا، ایتھے دیوار دے نال، تاکہ سارے صحن دے وچ روشنی رہے گی۔ ایتھے بلب اسی لانا نا، ایتھے بلب لانا واسطے سانوں تے اک چاہیدا ہیگا لٹکان والا ہولڈر تے اک فیمیل سوئچ چاہیدا، تے اوہ وی اسی رستے چوں نالوں لیندے آواں گے تاکہ شام نوں ساڈا بلب لگ جاوے فائنلی۔ اماں جی، آ جاؤ، کنڈی لا لو تسی تے آ میں چلیا واں بازار۔ السلام علیکم سر، اسی آخر کار آ ہی گئے ہاں۔ ٹھیک ٹھاک ہو؟ کی حال چال؟ ٹھیک ہو؟ ایہہ استری پہلے والی اک تے آہ، ایہناں دوناں چوں اک استری ٹھیک کرنی ہے تے آہ بلب وی چیک کرو۔ ایہہ بلب مینوں ہونا ہی چاہیدا۔ ٹھیک ہے عمران بھائی۔ بلب اپنا ٹھیک ہو گیا۔ عثمان صاحب لا رہے نیں ایہنوں ٹیپ تے چلا کے دیکھنا۔ عثمان صاحب، چلایا جے؟ سیٹ ہویا ہے، چلدا ہے کہ نہیں چلدا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ او چل گئی، چل ہن تاں روشنی روشنی ہوئے گی صحن چ، ہیں۔ سوئچ اسی لے لیا جی، بھائی نوں ہولڈر سانوں دے رہے۔ بلب لے کے تے نالے ہولڈر اک لیا تے اک فیمیل سوئچ لیا۔ میرے ہتھ سڑن ڈئے آ، اگے تیرا برتن ہو گیا۔ ہاں تے توں چھیتی چک لیندی نا، اتنی دیر لایا، ہن دھپ بڑی تیز پیندی ہے۔ جی بیگم صاحبہ، سارے کم ہو گئے، ہن کوئی رہ تے نہیں گیا؟ ہاں جی، رہ گیا۔ ہن کیہڑا کم رہ گیا؟ بالن لے کے آؤ۔ بالن؟ جیہڑا ختم ہو گیا۔ اب بس تھوڑا جیہا ماڑیاں جیہیاں چوکاں جیہیاں۔ فیر شام نوں سموسیاں دا کم وی کرنا، ہاں۔ ہانڈی روٹی وی کرنی آ تے بننی نہیں۔ اچھا، تے اوہ ٹیوب کتھے فیر؟ ٹیوب مینوں دے، ٹیوب شیوب شاپر چ مینوں پا کے دے، میں فیر بالن لے آواں، ہیں؟ ایتھے پئی ہونی، لبھ کے دے، دھو لا تے چھیتی مینوں لبھ دے فیر، ہیں؟ مینوں باہر رنگیلی وی اپنی باہر کھڑی ہے، مینوں ایہدی وی ٹینشن کوئی چک کے نہ لے جاوے، ہیں؟ ٹیوب شیوب چھیتی لبھ دے، فیر میں لے آواں۔ چوہدری صاحب، ایہدے چ رسی وی ہے تے ربڑ وی۔ رسی ربڑ ٹھیک ہو گیا۔ اوئے یار، اوہ مینوں ٹوپی تے چا کے دے دے، دھپ دے وچ جانا۔ ٹوپی اندر میں رہ گئی، بھل گیا۔ اوہ تے چک، ٹوپی چک کے دئیں، مہربانی۔ ٹھیک اے بیگم صاحبہ، ہاں؟ ہاں جی۔ کنڈی لا لا فیر۔ ٹھیک۔ لکڑاں والے ٹال تے اسی پہنچ گئے آں۔ پہلے میں چکن لگا سی اوہ اوتھوں لکڑاں تے اوہ گلیاں، تے فیر بھائی مینوں کہندا کہ جیہڑیاں آہ والیاں لکڑاں ہے نا، ایہہ سکیاں وا، ایتھوں چک لو تسی۔ الحمدللہ جی، لکڑاں میں تول رہی ہاں اور وزن ہو گیا ہے 28.5۔ چودھری صاحب، کنیاں لے کے آئے لکڑاں؟ لکڑاں؟ ہاں جی۔ ہاف من، ادھا من لے کے آئے۔ اچھا، ادھا من۔ ایس سخت دوپہر دے وچ تسی جا کے کم کر رہے ایڈی دور جا کے، تہانوں مشکل نہیں لگ رہی؟ میرے ابے نے کرنا ہور آ کے؟ ہاسیاں کھیڈیاں جاندیاں تہاڈے۔ چودھری صاحب، گنڈ کھولدے کھولدے نا مت وجی پئی روزے نال، گرمی دے نال۔ گرمی اج بہت، 2 دن توں گرمی پئی بڑی رہی ہے۔ السلام علیکم۔ بیگم صاحبہ، ایہہ پھڑو سموسے دا سامان۔ ہاں جی۔ تے آہ نال ہی دو کولے برف دے میں لے آندے انہاں کول۔ دیکھ لے، ایہہ پکوڑے دا مصالحہ ایہہ تے نہیں گریا۔ آہ تھلے آٹا تے تھلے اوہ سامان سمون چولہے تے رکھ لیا۔ آئل بھن لیا؟ ہاں جی۔ دکھائیں۔ آہ ڈبے چ بھنیا؟ ہاں جی۔ تے کڑاہی آ، کڑاہی؟ کڑاہی جیہڑی ہے صاف۔ صاف کر دتی ہے؟ چلو۔ ٹوکری شوکری، برتن برتن سارے کول رکھ لیا۔ چلو ٹھیک ہے، تاکہ ایتھوں ہی استعمال کر چک کے کر لے بندہ۔ بس سٹارٹ کر دینا۔ ہاں، توں ہن اگ بال، اوہ ٹکیاں سچ بنا تے آہ برف پہلے کھول کے پا لا کولر دے وچ، ایہہ کھر جانی ہے۔ ہن ویکھ نا، جو وی ہوئے گا، پانی ٹھنڈا رہے گا، برف کھرے گی نہیں۔ جے باہر پئی رہندی نا، افطاری تک ایہنے ویسے ہی کھر جانا سی۔ اک کولا اسی نا کولر چ پا دتا تے اک کولا اسی کین چ پا دتا وا، کیونکہ اگر کولر چ دونے کولے پا دینے تے یک ٹھنڈا پانی ہو جانا سی تے گلا خراب تے کھانسی زکام وغیرہ ہو جانا سی۔ ہاں جی بیگم صاحبہ، کنے کو سموسے بن گئے؟ ہاں جی۔ سموسے کنے کو بن گئے؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ہاں جی، چھ بن گئے تے۔ ماشاءاللہ، واہ جی واہ۔ فیر تیل گرم؟ تسی تے اگ بال دو۔ اگ بال دیا؟ ہاں جی، کڑاہی رکھ، تیل گرم ہوندا، میں نال نال سموسے پا دتا۔ چلو ٹھیک۔ الحمدللہ جی، ساڈا مال گودام تیار ہو گیا۔ بیگم صاحبہ نے بنا کے ڈھک دتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سموسے پکوڑے تیار ہو گئے۔ ہن جی اسی اپنی دکان لائیے جا کے۔ او جی، آہ کی کر دتا؟ لے بھائی جی، آخری سموسے پئے سی، اوہ بھائی موٹر سائیکل تے لے کے چلے آ، تے ہن آپاں وی ویہلے ہو گئے آں، تے ہن چلے آں اندر۔ افطاری دے وچ وی صرف 10 منٹ باقی نیں، تے آپاں جا کے افطاری تیار کرنے آں۔ بیگم صاحبہ تیار کرن گے تے میں کول بہہ کے دیکھاں گا، کیونکہ اج کل روزہ جیہڑا نا بڑا لگ رہیا، کیونکہ دوجا دن ہو گیا، دوپہر سارا دن اینی گرمی اور اینی تیز دھپ ہوندی ہے نا، ایندا کوئی حساب نہیں۔ اماں جی نے اج ساڈے نال بہت زیادہ ساتھ دتا۔ بیگم سموسے بنا رہی، مصالحہ بھر رہی ہے، اماں جی کڈھ رہی ہے تے میں سموسے لے کے اج باہر بیٹھا۔ اج اسی ٹائم نال الحمدللہ سموسے پکوڑے جیہڑے اسی میں بنائے سی نا تے سارے سیل ہو گئے افطاری توں پہلے پہلے، شکر الحمدللہ۔ تے باقی اسی نا ہن اپنی افطاری واسطے سموسے بنا رہے آں تے نال دوسرا میں کہیا فروٹ وغیرہ وی کٹ لینی آں تے پانی شانی وی بنا لینی۔ تے اج عمران صاحب نے نا تخم ملنگا لیاندا سیگا تے میں تخم ملنگا بھے کے رکھ تا، ہن پھلیا پیا، ہن شربت بنا کے تے ایہدے وچ پا دینا۔ تے اج دے ولاگ دا میں ایتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا گا تے ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔